جملہ پڑھ رہے ہیں، سفیر حسین دا جملہ پڑھ رہے ہیں۔ جدو مسلم کلے رہ گئے، کئی فوجاں دے دستے آئے تے بڑا سونا لڑیا غازی دا بہرا، تے جدہ زخمی ہوئے فوجاں دی تعداد ڈھیر ہو گئی، انہاں دھوکہ دیتا، امیر مسلم ایک دیوار دی ٹیک لائی، منہ کربلا لے پاسے پھر گیا، مسلم آدھے ودا اوکھا لڑدا بازاراں وچ آویکھ سفیر دا حالے، میں تھے یک دم غربت چھا گئی ہے، آج کوفے شہر ہے، بڑی اوکھا وینے، مسلم آدھے تیرے پیو دے کمی من ویڑ گئے، میرے نکھڑ گئے دوبا ارمانیوں، آج غازی ہوندے اکبر قاسمنا، بسم اللہ نوکرہ عقیل بھائی نوکرہ، جتنی باری آکھو زمرد میں تا پڑھدا پیا، کوفے دے بازاری لڑدا ودے، کربلا لے پاسے منہ کر کے آدھے ارمان سے گل دے، تیرے پیو دے کمی میں نویڑ گئے، میرے نکھڑ گئے دو بالے، زمین تے جھان کے پیادے ارمانیوں، آج غازی ہوندے اکبر قاسمنا، کربلا دے پاسے وے کے آدھا کلا رہ گیا، آج غازی ہویا، بسم اللہ میں نوکرہ مسلم زمین تے جھنے تے وین کر کے پیادے ارمان سے گل دے، تیرے پیو دے کمی آمین ویڑ گئے، میرے نکھڑ گئے دو بالے، ارمانیوں آج غازی ہوندے اکبر قاسمنا، غازی آویا میں کلا رہ گیا، دیا علی دی اراضیوں نے، علی اکبر دا بابا، توڑا پرسا، توڑی مکان، توڑا گریا، توڑا ماتم یقیناً قبول ہے، علی دی تھی اپنی بارگاہ ہچ قبول فرماوے، اینا رو دیاں کھی دا صدقہ الہی جتنے مومِ جی آکھا سکے، ہائے اچھا عزدار امام دا ماتمی آدھے وڈی گل ہے، ایک باری وقت آکھ مسلم آدھے تیرے پیو دے کمی آمین ویڑ گئے، میرے نکھڑ گئے دو بالے، ارمانیوں آج غازی ہوندے اکبر قاسمنا، ارمانیوں آج غازی ہوندے اکبر قاسمنا، مرحبا اس آئے دا صدقہ، اس مکان دا صدقہ میرے اللہ، جتنیاں اکھیں حسین دے سفیر دے دکھاں چ وسین، لاہور علی بی بی دے وارث دے دکھاں چ وسین، میرے اللہ انشاءاللہ دنیا دے کس غم میں چنا وسین، اور انہاں روندیاں اکھی دا صدقہ جتنے مومن جتنے ماتمی، اچھا پھیرا دا مسلم آدھے تیرے پیو دے کمی آمین ویڑ گئے، میرے نکھڑ گئے دو بالے، ارمانیوں آج غازی ہوندے اکبر قاسمنا، تو سب بار بار آکھ رہے ہو تو میں بار بار ہکا ستر پڑھ رہی ہاں، دیو اجازت میں ہک وین دا اضافہ کردہ، ملتان علیہ بزرگ پڑھ دے ہوندے آئے قرآن ہدے، آئیو غسل دے ویلے، ہاتھ میت نو سخت نہ لا،
کرو کوشش جلدی ہائے او دفن کرن دی تے جنازہ آپ جتنے ماتمیوں سر تے ہاتھ رکھے آئے ہکے گل دا جواب پیا پوچھدا ہکو گل پوچھدا او کیڑا جرم آئی او وچ کوفے دے بازار اینا رسیاں پائیاں اینا رسیاں پائیاں علی دی راضیوں نے علی اکبر دا بابا توڑی ہائی قبول فرماوے جتنی اکھاں جتنے آنسو امام حسین دے وکیل سفیر دے غم میں وسن الہی شاءاللہ دنیا دے کئے غم میں نہ وسن انہاں روندیاں کی دا صدقہ جتنی نیک شرعی حاجات مقاصد لے کے مومن و مومنات اس ذکر وچ بیٹھے میرا اللہ اپنی بارگاہ وچ قبول فرما اکھی صاف کر کے ہنجو پونچھ کے علی حسین دی ذات تے صلوات سارے تلاوت فرماؤ صلی اللہ محمد و آل محمد و عجل پر مجلس ازادی قبولیت امام زمان دی آمد و سلامتی واسے بھی صلوات پڑھو نعرہ تکبیر خالق اکبر دا نام بلندے سارے بولو نعرہ تکبیر نعرہ رسالت پچھلے عزادار بزرگ جتنے بیٹھے ہو ماتمی شامل نہیں ہو رہے شامل ہو نعرہ رسالت جنہاں امام علی یہ ہاتھ بلند کر کے بولو نعرہ حیدری اجازت ہے فضائل دی نوکری دا آغاز کی 4:17 ربائی دیاں پڑھ رہے ہیں 2:17 ایک سوال ہے تے 2:17 علی دے نوکر دا جواب او دے بعد ایک قصیدہ پڑھ رہے ایک دن جناب بہلول چند مٹی دیاں ڈھیریاں بنا کے تے جنت ویچن دا اعلان کیتا کول ایک ملان دا گزر سکے بہلولے کی کر رہے ہیں جناب بہلولہ دن تین نہیں پتا میں جنت ویچ رہے ہیں وہ سکے اب مٹی دیاں ڈھیریاں تے جنت وہ سکے ہو نہیں سکدا عقل شعور اچ گل نہیں ہوندی وہ کوئی بک مٹی دا چاہ کے کسی دی جھولی چپاوے تے وہ جنت بن جائے اے ان باعث مباحثہ ہو گیا وہ دے بعد 2:17 اس مولا سوال کیتا 2:17 چلی شہنشاہ دے نوکر جڑا جواب دیتا اگر وہ میں سمجھا لیا تو من قصیدہ پڑھنا آسان ہو جاسی کہا بہلول سے ایک نامراد ملا نے وہاں کی چیز یہاں بیچو قاعدہ کیا ہے ایک دفعہ گال پھر سن لو جناب بہلول مٹی دیاں ڈھیریاں بنائیاں جنت ویچن دا اعلان کر دیتا کول ایک بندے دا گزر ہو سکے بہلول اے مٹی دیاں ڈھیریاں تے جنت اے ہو نہیں سکتا کہا بہلول سے ہن علی دے نوکر دا جواب سننے کہا بہلول سے ایک نامراد ملا نے وہاں کی چیز یہاں بیچو قاعدہ کیا ہے بہلول بولا او ملا اگر اتنا بھی اختیار نہ ہو تو پھر در بطول پہ جھکنے کا فائدہ کیا اونچا بولو حیدری بسم اللہ ہاتھ بلند کر کے بولو حیدری علی علی قصیدہ پڑھیے جناب پچھلے صاحبان دا ہے دل سائیں قصیدہ سنائیے جی ایک سلوات بلند آواز نال پڑھو تے قصیدہ پڑھو 10 محرم میدان کربلا ڈھیر سارا لشکر حضرت عباس کے سامنے اور علی دے پتر جڑیاں فوجی اشکیاں نال بابی علی دے لے جس 2-4 گلاں کیتیاں نو قصیدہ پڑھ لگے 9 لاکھ چو کچھ بندے اگے ودے شاعر دا ایک تخیل ہے ہو سکے انہاں حضرت عباس سے سوال کیتا بھئی یہ لکھاں دی فوج ہے تسی کلے ہو اگر تانوں اجازت مل جاندی تے تسی لڑنا کیویں ہے تو جڑا حضرت عباس جواب دیتے اگر آنکھوں تے پڑھیے جی سرکار فرمایا میں شجاعت کہ وہ جوہر بھی دکھا سکتا ہوں بڑے آسان لفظ نے شاعر لکھ رہے ہیں بھئی حضرت عباس آکھ رہے ہیں میں شجاعت کہ وہ جوہر بھی میں شجاعت کہ وہ جوہر بھی دکھا سکتا ہوں ایک باری بولنا ہے جی سرکار فرمایا میں شجاعت کے وہ جوہر بھی دکھا سکتا ہوں ماتمی نال میری گل ہے ماتمی دا چہرہ بھی مجلس کھل جاوے تو میرے حق چ دعا ہے
اس आख्या अगे लखां दी फौज है तुसी कल्ले हो, अगर तुहानू इजाजत मिलती तो तुसी करना क्या है, किवें हमला करना ही। तगाजी आदन मैंने वेख मैं शुजात के वो जौहर भी दिखा सकता हूँ, मैं बिना हमले के लश्कर को भगा सकता हूँ। क्या बात है जनाब, तुहाडे सुनन दी क्या बात है, तुहाडे सुनन दी क्या बात है। मेरी नौकरी है जनाब, हाथ खड़ा करके बोलो हैदरी। गाजी फरमाया मैं बिना हमले के लश्कर को भगा सकता हूँ। उस आख्या लको दक सहराए, शायर तखयल पेश कर रहे। उस आखे इतनी फौज है, इतने हथियार ने, ते इतनी फौज नाल एडा वड्डा सहरा है, रेगिस्तान है, सहरा है, कर की सकते हो। तगाजी फरमाया मैं हूं एक बंद में पाबंद नहीं तो वल्ला, मैं हूं एक बंद में मेरे पाबंद नहीं तो वल्ला, नोके नेज़ा पे मैं सहरा को उठा सके। बिस्मिल्लाह। मेहरबानी जमूर्द भाई, नोके नेज़ा पे मैं सहरा को बोलो ना उठा सकता हूं। गाजी फरमाया मैं शुजात के वो जौहर भी दिखा सकता हूं, मैं बिना हमले के लश्कर को भगा सकता हूं। जिस 17वां से कसीदा शुरू कीता, जेड़े करबला दे जवार हो तुसी ज्यादा लुत्फ लवे, जेड़े नहीं गए 17 ते हाथ बुलंद होवे ते मेरे मौला हाथ बड़ी जल्दी तेरे रोजे ते मस होवे। एक बंदे हजरत अब्बास नूं ताना मारे, उस आख्या दरिया तो साडे कोल है, पानी ते कब्जा ते फौजां ते ढेर साड़ियां हैं, हथियार ते साडे कोल ज़्यादा। गाजी फरमाया क्या कि मैं बिना हमले के लश्कर को भगा सकता हूँ, नौके नेज़ा पे मैं सहरा को उठा सकता हूँ। जिस बंदे दे घर ते अलम दा पैर है लुत्फ लवे। सरकार दिन की आखी उस आख्या पानी ते कब्जा साडा, फौजां साड़ियां ढेर, हथियार साडे कोल। ते गाजी फरमाया ये तेरा वहम है मोहताज हूँ मैं पानी का, ये तेरा वहम है मोहताज हूँ मैं पानी का, मैं तो दरिया को भी कदमों में बुला सके। बोलो मेहरबानी जी। दुनिया का कोई काम भी असी सोच के करते हैं, प्रॉपर्टी खरीदनी है सोच के, गड्डी लेनी है सोच के, कपड़े भी लेने होते सोचते हैं, जेडे चुप हो तुसी तो ले ही कभी नहीं। मैं तो एक दुनिया का दस्तूर दस रहा, दौर इतना फास्ट हो गया, तेज़ हो गया, भाई कोई काम भी असी मशवरे तो बगैर नहीं करते। तो मुर्द भाई अकील भिरा कोई भी मुजम्मल भाई गल है ए को पुछ लो जी फलां बंदे को ए तो मशवरा अच्छा देसी, अगर हर कम जो मशवरे नाल कर दे ओ ता हद निगाह मौला दे मातमी खड़े हो। और मैं भी बादशाह दा छोटा जिहा मातमी अज़ादार नौकर जाकिर हाथ बन के अगर आखो तो मुल्तान ले एक मशवरा तो मैं भी ना दे लवां। अली बिना पीर बनावी जरा सोच के, अली बिना पीर बनावी जरा सोच के, मेहरबानी जी हाथ चाहो बोलो हैदरी। दूजा नारा हैदरी, पिछले नहीं बोल रहे, तीजा नारा हैदरी, चौथा नारा हैदरी, बाजू बुलंद करके बोलो पंजवा नारा हैदरी। इको थोड़ी कम कर दो, ज्यादा डबलिंग ना हो फिर वो समझ नहीं आती। मैं क्या ख्याली बिना पीर बनावी जरा,
सिंगल आवाज हो खोल दे सो अली बिना पीर बना भी जरा मशवरा चंगा लगे तो चेहरा खिलना चाहिए मशवरा देने वाले पता लगता है मेरी गल अच्छी लग रही है तो चेहरे ते मुस्कुराहट आ गई ए मैं पहली गल की हुण मैं दूजी गल कर रहा अली बिना पीर हाँ अली बिना पीर बना भी जरा सोच के फिर बना भी जरा सोच के दिल विच गैरां नूं वसा भी जरा सोच के अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह बोलो हैदरी बहुत शुक्रिया दिल विच गैरां नूं वसावे जरा सोच के दिल विच गैरां नूं वसावे जरा सोच एक सवाल मैं तुहाडे ते कर रहा मौला अली दा नाम जदों मोमिन चावे ओदे सीने ठंड पौंदी है इंज कर दिओ पौंदी है ठंड ते मुनकर सड़ जांदा है उस सिर्फ सड़दा नहीं इतराज करदे जिथे जावां उत्थे अली है जिथे वेखां उत्थे अली है जिथे बवां उत्थे अली है जिथे सुना उत्थे अली है हो सके मैं ते अली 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 सुन के मुल्क छड़िया जिस मुल्क च गया उत्थे भी हो सके जिदे जाई अली है जिदे वेखी अली है दुनिया दे हर कोने चलीए मैं मिंबर हुसैन ते खड़ के उन्होंने आख रहा परेशान ना हो साडी भी सुन ले अरश फरश उत्ते अली दा ही राज सिर्फ दुनिया की गल नहीं हो रही अरशा की भी गल हो रही है अरश ते भी मेरे मौला दा राज लो जी जड़ा मशवरा पहले आई अली बिना पीर बनावी जरा उच्चा बोलो ना दिल विच गैरां नूं वसावी जरा ए मशवरा मुकम्मल करके पिया दा अरश फरश उत्ते अली दा राज तवज्जो अली दा राज इंदा हर गैरत मंद मोहताज पाक बतूल दे सरदा ताजे पाक बतूल दे सरदा ताजे रुतबा अली दा तू घटावी जरा सोच के क्यों जिलहजे मन में सोच के खुम दे लान नू खोलावी जरा सो हैदरी तबीयत लगी है शेर एक होर पढ़िए जनाब खुम दे ऐलान नू भुलावे जरा सोच के खुम दे ऐलान नू भुलावे जरा अली दे दुश्मन इतराज की तो सके नशियां मातमियां दी समझ नहीं आउंदी है सौंदन ते अली अली कर देन उठ देन अली अली कर देन खाना खान अली अली कर देन मस्जिद विच होवेन अली अली कर देन बारगाह विच होवेन अली अली कर देन मजलिस विच होवेन अली अली कर देन मातम विच होवेन हर जगह ते अली अली करदे ने सैयदां दा जिक्र है कुरान तू घट कोई नहीं मैं कुरान सिर ते रख के प्यादा साडे नाल क्यों लड़दा है रुतबा अली दा सानू दस्या रसूल ने अली अला तो बोले ना अली अला तो खुशी होवे ते फजाइल दा मकसद हल हो गया लो जी दौर ऐसा आ गया मैं हथ बद्धी खड़ा जिस बंदे नू वुजू करने दी समझ नहीं आदा मैं भी पीर हां औखी गल है सोशल मीडिया भरिया पे रोज कोई ना कोई वीडियो तुहाडे सामने आउंदी हो सी जेड़ा कदी अल्लाह दी बारगाह च नहीं झुकिया जिसनू कलमा सीधा नहीं आउंदा ओ अक्सी वे जो कुछ मैं करदा हूं किसे तो होंदा ही नहीं मगर असी ता अली वाले आ मैं तन हथ बन के प्यादा रुतबा अली दा सानू दस्या रसूल ने रुतबा अली तवज्जो दस्या रसूल ने रब दी सवाली बिना अमल फजूल ने तवज्जो भाई बिस्मिल्लाह समझ कुरान जिनू पढ़िया बतूल ने ओए उस बादशाह नाल वंजामी जरा सोच के मन में क्यों वंजामी जरा सोच के कमियां दे बूए उते जावी जरा सोच के जालिमा दा अब्बास दी मौत
پوچھ مختارے ایک تیر میڈے وچ کربل دے دو پتر بطول دے مارے مرحبا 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 ٹھہر ٹھہر ہائے کر لین دے ازادارہ نو ایک تیر میڈے ایک کہیں آنکھیں وچ کربل دے دو پتر بطول دے زیادہ پڑھ گیا میرے بڑے بھائی جناب اشفاق جیو صاحب دا حکمائی تعمیل ہو گئی میں صرف تو دسنا چاہنا بھی یہ میں کیڑے ویلے دا باند پڑھ رہے ہیں جناب مختار نو شاہی ملی ابراہیم بن مالک اشتر قاتلان امام دے سر لے کے مدینے آیا امام سجاد راوینہ دینے نہ سران دا پتہ لگ گئے میری دھپا تے بانا لی ماں ایک واری خوش ہوئی ہے وات رلی ہے آجو آجو بسم اللہ اللہ توڑا چہرے دا ماتم قبول فرماوے امام پوچھے آماں ایک واری خوش ہوئے تو پھر رننے کے ہو سنیا ہے بھائی جنہ دے گھر چھولیاں لے پتر نے بی بی آدھی سجاد خوش اس وجہ تو ہوئیاں علی اکبر دے قاتل دا سار آیا سجاد قاسم دے قاتل دا سار آیا میں رنی اس تو اجے میرے اصغر دے قاتل دا سار نہیں آیا او مائے جڑی 11 محرم تو بعد نہ چھانتے بیٹھی ہے نہ ٹھڈا پانی پیتا ہے کچھ دن ابراہیم مدینے رکے ٹرن لگا امام سجاد دے نال ٹرے ہاتھ بدے اس مولا کوئی حکم ہے امام فرمایا کوئی حکم نہیں چاچے مختار نو میرا سلام دیوی تے چاچے ناکھی میری دھپاں تے بان علی ماں ربا پی پوچھ دیئے چاچا اجے ہرمل گرفتار نہیں ہویا تو اڈی ہائے نہیں نکلی بزرگ آدھین بجتا جناب مختار کو لے پیغام پہنچے زمین تے ڈھٹے غش کر گئے سپاہیاں تلیاں ملیاں جناب مختار نو ہوش آیا مسلح تے بے گئے ملتان علیہ 2-2.5 منٹ دا جڑا مصائب ہے میری 14-15 سال دی ذاکری دا اوکھا مصائب دعا دے حد شاہ میرے اللہ اے شاہی آپ دیتی ہے میں نہیں منگی میرے اللہ اے تختی آپ دیتے ہی میں نہیں منگیا میرے اللہ ہون میری زندگی دی ہکو دعا ہے شبیر دیاں ضربان دا واسطہ ہی ایک واری حرمل ملا ہائے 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 کدی نہ رو جڑے رو رہے ہو شاءاللہ کدی نہ رو مختار دعا منگنا بزرگ آنکھیں بھئی 3 یا 4 دن بعد دعا قبول ہو گئی سپاہیوں حرمل نو پکڑ لیا مختار دے سامنے لے آئے اے اوکھا جملہ ہے میں شیعہ تڑپ دے ویکھے ملک چ نہیں بلکہ دنیا جتھے زمرد بھیرا میں ستر پڑی جناب مختار دے سامنے حرمل آیا جناب مختار تلوار چائی حرمل نو مارن دا ارادہ کیتا حرمل آدھے مختار کلمہ کدہ پڑھ دے ملتان آلیا مختار آدھن سونے محمد دا حرمل آدھے اسے محمد دی شریعت کسے نو تسا نہ مارو مختار تماچا مار کے آدھن آدھی آدھ آیا یو در نہیں آیا جدو آدھا نہ مارو میرا ترے دہاڑیاں کرو اتنی بلند ہے کرو نا اللہ مومن قبر اس گواہ بن جائے ازادارو مرحبا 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 اللہ تو دیوالدہ نو شفا دے آج یاد آئی اگلا بھی اوکھا جملہ ہے او دن نہیں آیا جدو 3 دہاڑے آندے تسے پتر نو چاہ کے حسین آدھا نہ مارو میرا اصغر 3 دہاڑے آندہ پیاس ہے اے خصوصی گال میری ماما بھیڑا جتھے پردے چ بیٹھی ہیں انہاں دے حصے دیئے تو ان سمجھ آوے ہائے کرے آئے جناب مختار آدھے نو ظالمہ جس ماں دا 18 سالان دا مارے ہے نا او وچھاتے بے گئی جدہ 13 سالان دا مارے ہے ہون ایک ہائے کری او وچھاتے بے گئی کیڑے رنگ چ مارے ہے اصغر او دی ماں نہ چھاتے گئی ہے نہ ٹھڈا پانی پیتا ہے حرملہ دے مختار سچ ڈسا او ماں جا جیندی ہے کوئی تا ہے جڑا سمجھ کے ہائے کرے اور اصغر سکینہ دی ماں نو مکان دے وے بسم اللہ او بلند ہائے کرنا لے آؤ ہون میں وینڈ کردہ جناب مختار نو حرملہ کیا مختار اجے تلوار نہ چلاویں کیوں آدھے میں کربلا 3 تیر چلائے مختارہ دن 10 تیر کی میں چلائے نہیں پہلے تیر دا حال دیتا ہے ظالمہ دا عباس دی موت دمو جب میں آئے گال نہ پوچھ مختارے ایک تیر میڈے وچ کربل دے دو پتر بطول دے شیعہ بندے تے واجب ہے ہائے کر دے وے ظالمہ دے ایک چڑھ نہیں سکدا وہ گھوڑے تے
کوئی ہائے کرن آلا ظالمہ دے ڈو جائی او جیا چھڑیا گھوڑے تو کانڈ کر گئے پردہ جیڑی آدھی آئی آدھی کلی رہ گئی میڈے مان موک گئے بسم اللہ بسم اللہ بسم اللہ میں نوکراں ہاتھ نہ بنو میں عزاداراں دا نوکراں ظالمہ دے ایک چڑھ نہیں سکدا گھوڑے تے اکبین کتے ہسوارے ڈو جائے ہو جیا چھڑیا گھوڑے تو کانڈ کر گئے پردہ ٹھہر بھائی دو وینڈ میں ہور کرنے اگلا وینڈ کرن تو پہلے میں ہاتھ بدی کھڑا جتنیاں ماما بہنا پردے چن اگر کسی دی جھولی چ کوئی چھوٹا بال ایک لازہ صف تے رکھو میں کیوں منت کی تھی اللہ جانے کہندے پاسے نالس کر دی مارو بابائیو جیڑی بی بی جتنی توڑ دلدہ رہی ہے دو قبرہ بڑھا کیا دیئے اللہ میری قسمت اپنی یہ کربلا دیا شہیدہ جو پتر بھی میرا چھوٹا مرحبا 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 شام دیا قیدیاں چو دھی بھی میری چھوٹی اے بند جیڑے نہیں دیاں 3-17 بے شک چپ کر کے سن لو اے دی آخری شطر تے ہائے بنے تو فیصلہ آپ کر لویں تا ہائے کرے آئے مختار دن ڈوجہ تیر کے میں چلائی ظالمہ دے ڈوجے تیر میں ڈے وچ کربل ڈتا مادہ تروڑ سہارا او کل صاحب اولاد بھی کانڈ کر گئے ہائی ظلم ظالم دا آخری سطر سمجھی ظالمہ دے چوپ کر کے ٹر پیا او خیمے آدوں پانج پاک دا ترکا سارا کتا بکواس کر کے آدھے جیڑا تیر لگا لی اصغر نوہا بال دے وزار او جیندہ پیوا دا اس وے ٹھہر بھائی ہائے کرن دے ازاداران اتنی ہائے کرو بھائی نالا مومن قبر چکیل گواہ بن جاوے اتنی ہائے کری نوکران نالا گواہ بن جاوے ظالمہ دے چوپ کر کے ٹر پیا او خیمے آدوں پانج پاک دا ترکا سارا وہ جڑا تیر لگا لی اصغر نوہا بال دے وزان آخری وین خیر بھائی جڑا وین اس وین تے خصوصی تر سے ملکہ شام دا افاق پہلا تیر حال سنیا دوجے تیر دا حال مختار پھر غش کر گئے سپاہیاں تلیاں ملیاں مختار نو ہوش آیا اور ظالمہ ڈسات رہے تیر آکھیا نہیں ان بہا دیو میں مصائب پہ پڑھتا بیجا میں مصائب پڑھ رہے ہیں ترے تیر آکھیا نہیں دو تیران دا حال سنائے 10 تریجا تیر کتھے چلائے ظالم مختار دے پاسے ڈٹھائے ظالمہ دے کی تی طاقت خراج کمانے اتے رکھی تیر تے شست صحیح ہے اور جاگیر اکبر دی اجڑ گئی ڈتا نجف کو چھوڑے شیعہ بندہ تے ہائے واجب ہے اور ملا دے لگا تیر حسین ندی کمر دے وچ وال کمر سدھی ہائے اور جیڑی ویر دے مہدی عاشق ہائی